حیران ہو گئی، کہندی، گھبرا نہ۔ ہاں جی۔ میں روز حشر میدان تک چھیڑ تیری آں۔ ہاں جی۔ میں جاندی کدھرے نہیں۔ ہاں جی۔ فیر رانجھا کی کہندا؟ ہاں جی۔ ہو نہ چردیاں ہیرے مجھاں تیریاں نی، تے نہ رہنا گھر تیرے، او باپ تیرے دا، ہو کجھ نہیں دینا، او وچ گالیاں کڈھدا ای وچ دھرے۔ آ لے سانبھ لے پگل تے ہے پورا نی، کلیاں نال ٹنگے پئے تلیارے نی۔ او جنہاں شیراں کولوں دنیا ہیرے پئی ڈردی نی، رانجھے مجھاں دے وچ پئے چارے نی۔ او جنہاں ناگاں کولوں ہیرے دنیا ڈردی، رانجھے پیراں دے ہیٹھ پئے لتاڑے نی۔ ہیر کہندی، گل سن میری، بال ناتھ دے ڈیرے چلا جائیں، بس کر۔ توں مجھاں چار لیں گا؟ اوہنے کہیا، بابا، ایہہ وی اوکھا کم آ۔ مجھاں چو لیں گا؟ اوہنے کہیا، بابا، ایہہ وی کتھے اوکھا گل آ۔ ایہہ پتر مجھاں دا باڑا ای، اوتھے لتھو پتھو رانجھے کئی سیگے۔ ہاں جی۔ 60 ہو کے وگی پھرے۔ ہاں جی۔ جدوں گیا وگ بنھی۔ ہاں جی۔ ہیر نے کہیا، سب دوڑ گئے۔ ہاں جی۔ کلا رانجھا۔ کوئی کجھ کہوے، کوئی کجھ کہوے، کوئی کجھ آکھے، تے رانجھا اک نہ چت تے لیاوندا ای۔ کوئی کجھ آکھے، کوئی کجھ آکھے، عاشق اک نہ چت تے لیاوندا ای۔ مجھاں چھیڑیاں، لے گیا بیلے چ۔ ہیر وی روٹی لے کے بیلے نوں چڑھ پئی۔ ہاں جی۔ تے عشق وی اودھروں قیدوں لنگے دے وچ آن وڑیا۔ ہاں جی۔ رب دی ذات نے قیدوں مگر لاتا۔ ہاں جی۔ راکھی تے۔ جی۔ اوہناں دا پہرا دین لگ پیا۔ ہاں جی۔ دیندے، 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 دیندے دن گزردے رہے۔ ہاں جی۔ گزردے رہے۔ ہاں جی۔ اک دن ایسا ہویا، ہیر وی روٹی لے کے گئی۔ ہاں جی۔ تے گھردیاں نے، گھر مڑ کے آئی، کہن لگی، میں باغوں آئی ہاں۔ ہاں۔ اودھروں کڑیاں وی آ گئیاں۔ ہاں جی۔ ہیرے، باغ چ نہیں جانا۔ ہاں جی۔ اوہنے گھرے آن کے کہیا، میں ابا جی کڑیاں نال باغے گئی سی۔ ہاں جی۔ تے میں اوتھوں آئی ہاں۔ ہاں۔ اتوں آ چلیے، ایہناں ڈھیریاں نے ایتھوں بھج بھج جانا۔ ہاں جی۔ میں اگے مینوں ویکھدا رہیں، جتھے میں بوہے وڑ گئی نا، ہاں جی۔ اس بوہے اگے بہہ جائیں۔ ہاں جی۔ فیر میں تیرا بلا کروں گی۔ ہاں۔ اوہنے کہیا، ٹھیک آ۔ ہیر گھر جا وڑی۔ ہاں جی۔ اگے چوچک بیٹھا سی۔ اوہنے کہیا، ابا جی، اک میں تری آؤندی سیگی تے رستے وچ اک نا بھائی، ہاں جی۔ اوہنے مینوں پچھیا، ہاں جی۔ بھئی بی بی، میں نوکر رہنا، ہاں جی۔ تے میں چوچک دیاں مجھاں بڑیاں تے میں چار لوں گا تے مینوں گھر نہیں لبھدا۔ ہاں جی۔ تے اوہ ابا جی باہر بیٹھا، ہاں جی۔ جے کہویں تاں میں لے آواں۔ ہاں جی۔ اوہنے کہیا، پتر، مار واج۔ ہاں جی۔ ہیر بھج کے گئی۔ ہاں جی۔ اسے طرح پچھے واپس ہو گئی، ابے کہندی، ابا جی، اوہ تاں چلا گیا۔ ہاں جی۔ ہور کوئی ویکھاں؟ ہاں جی۔ اوہنے کہیا، پتر، ویکھ۔ ہاں۔ کہن لگی، جی ہیگا آ، اک ہور آ گیا۔ ہاں جی۔ چوچک باہر چلا گیا۔ ہاں جی۔ جدوں چہرہ رانجھے دا ویکھیا، ہاں جی۔ اوہنے کہیا، اٹیا گھٹیا، ہاں جی۔ تیرے جیہے نوں اسیں نوکر نہیں کدے رکھیا۔ ہاں جی۔ رانجھا فیر اوتھے، ہاں، طعنہ رب نوں ماردا۔ ہاں جی۔ آکھے دولت ونداں نوں چوک بتھیرے بابا، تے چاکاں نوں کیتیاں تھائیں۔ او دل دکھ پردیس دے بابا برے ہوندے، تے گھروں نکل کے بے آرام ہونا۔ گلہ کر حکومتاں کیتیاں نیں، تے غلام مشکل اوہناں نوں کسے دا غلام رہنا۔ شیر نہ جواب کردا، فیر کیسا جواب کردا؟ بلے اوئے عاشقا۔ رانجھا ذات دا جٹ ہاں نڈیے نی، تے تخت ہزارہ آپ او وطن میرا نی، تے ماجو چودھری دا پت لاڈلا ساں۔ مویا باپ تے پیا بخت مینوں، فیر بھائیاں نے زمین میری ونڈ دتی۔ تے پیا مینہ پایا میں آپ پھیرا نی، بولیاں ماریاں سکیاں بھابیاں نے، اندروں ساڑ کے جگر کباب میرا۔ وارث شاہ دا جگر دو کھنڈ ہویا، تے جدوں ویکھیا سی حال خراب میرا۔ آن لنگھیا لڈن دے پتن کولوں، وسیلہ رب نے بنایا ایتھے آ ہیرے۔